جڑا چوں یاراں دا او یار نہیں او جنت دا حقدار نہیں آکھو ذرا جڑا چوں یاراں دا یار نہیں او جنت دا حقدار نہیں۔ امام الانبیاء علیہ السلام نے ایک دن فرمایا میرے یار ابو بکر صدیق کا کیا سونا حکم ہوئے، فرمایا او رات آن والی ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیسی؟ فرمایا کہ میرے رب نے مینوں ہجرت دا حکم دینا ہے تے مینوں امید ہے کہ تو میرے نال ہوویں گا۔ فرمایا میں کلیاں نہیں جانا، تو میرے نال ہوویں گا۔ وہ وفاداری اینو آدے نے، یاری اینو آدے نے۔ نبی کریم امام الانبیاء علیہ السلام کو لو سنیا تے پھر صدیق اکبر اڑی کے لگ گئے۔ راتی کدی ستے نہیں سن، دروازے دے سامنے بہ جانا گھر دے اندر کہ محبوب آن تے دروازہ کھٹکونا نہ پوے، کیونکہ سرکار دی خوشبو دس دی سی وہ آ رہے ہیں، حضور دی خوشبو دس دی سی کہ آقا تشریف لے آ رہے ہیں۔ ہویا کی مکے دے کافراں اس قدر ستایا کہ رب نے فرمایا سونیا ہن ہجرت کر جا، ثانی اثنین اذ ہما فی الغار، سونیا ہجرت کر جاؤ۔ رسول اللہ علیہ السلام نو اللہ نے ہجرت دا حکم دیتا تے سرکار چلے اپنے کشانہ نبوت تو مدینے دا تاجدار، ساری کائنات جدے بوئے تے جاوے او نبی اس رات اپنے یار جناب ابو بکر صدیق دے دروازے تے آئے، نبی صدیق اکبر دے دروازے تے۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے ویکھیا، واہ صدیق تیری عظمت تو قربان جاواں، خدا دا آخری نبی تیرے گھر چل کے سرکار فرمایا چل ابو بکر صدیق، بڑے اختصار نال جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیاری، فرمایا تیاری۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بک بک کرن والی جڑی کمپنی ہے، میرا انہاں آگے سوال ہے کہ ایتھے ویکھو نا ذرا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم ہجرت دی رات جدو چلے نے تے سرکار دے واسطے کھانا پینا، حضور دے واسطے جوں، سرکار واسطے دودھ، حضور واسطے شہد، کھان پین دی کھجوراں وغیرہ، اے کدے کروں سامان تیار ہویا سی؟ بول چھڈو اللہ واسطے ہی، حضرت صدیق اکبر، بولو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دیکھو اتنی عظیم وفا۔ سرکار حجرہ پاک وچ اپنے حجرہ پاک تشریف فرمانے، رات دا ویلا رب نے فرمایا سونے ہجرت کرو۔ سرکار کول سن کافراں دیاں امانتاں، کنہ دیاں؟ خون دے پیاسے دشمناں دیاں امانتاں حضور دے کول سن تے سرکار نے نظر پائی تے ویکھیا تے آپ دے حجرہ پاک دے چاروں پاسے ابو جال کمپنی تلواراں نگیاں لے کے کھلوتے، انہاں دا خیال سی کہ اسی مٹا دیاں گے، اسی مار دیاں گے، ختم کر دیاں گے، معاذ اللہ نعوذ باللہ نقل کفر نباشت، لیکن فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ رسول اللہ علیہ السلام یا اللہ ایک کافر ننگیاں تلواراں لے کے کھلوتے نے، فرمایا سونے ہاں کچھ بھی نہیں، میرے محبوبہ مدینے دیا لاڑیا ودہا دے چہرے والیا سونے اپنی مٹھ مبارک مٹی نال پرو، مٹھی مٹی دے جناب والا پھریے، یا رب العالمین کی کرا فرمایا سونے پڑھیا سین والقرآن الحکیم انک لمن المرسلین
اے محبوبہ یاسین یہ چند آیات رب کائنات نے فرمایا سونیا پڑھ کے مٹی دے دم کر مٹی دے پھوک ماری یا رب العالمین ہن کی کرا فرمایا جڑے کافر نے انہاں ول سٹ دے انہاں کافراں دے سراں ول سٹ دے امام الانبیاء مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے مٹھ مٹی دی پری انہاں ول سٹی جدو کافراں ول سٹی ہے انہاں دیاں اکھاں چ وی پے گئی انہاں دے سراں وچ وی پے گئی ادھر امام الانبیاء کریم آقا علیہ السلام نے مولا کائنات حیدر کرار نو اپنا بستر عطا فرمایا اے امانتاں دے چھڈیاں فرمایا علی فلاں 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 دی امانتی اے دے کے صبح ہوئے گی تو بھی ساڈے پیچھے آ جاویں ادھر جناب مولا کائنات حیدر کرار نو بستر دتا ہے وچوں میرے نبی امام الانبیاء لنگ گئے انہاں دے وچوں لنگ گئے وڈیاں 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 دے کلگیاں والیاں دے وچوں لنگے نے پر میرا نبی کسے نو نظر آیا عقیدے دی گل ہے مصطفیٰ کسے نو نظر بولو حضور کسے نو نظر اج ساڈے اگے آندے نے تم حاضر ناظر مانتے ہو اگر ہیں حاضر ناظر تو پھر دکھاؤ ہمیں بھی دکھاؤ میں کیا ایڈے ایڈے وڈیاں نو نظر نہیں سی آئے وچوں لنگے نے حضور سرکار وچوں لنگے نے ننگیاں تلواراں پھڑیاں نے انہاں کافراں دے وچوں لنگے نے انہاں نو نظر نہیں آئے تے میں کیا تسی تے چھوٹے چھوٹے جے تسی تے نکے نکے ہو بچیو تانوں کیویں لبن تانوں کیویں نظر آن ایڈے ایڈے وڈیاں نو وچوں لنگن والا مصطفیٰ نظر نہیں آیا مصطفیٰ نہ نظر آؤندے نے جے عقیدہ صدیق اکبر والا ہووے فرمایا صدیق کی لے کے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارا کچھ لے آیا اپنا لباس بھی وچے رکھ دیتا ہے ٹاٹ دا لباس پا کے آیا ماں کملی والیا کریم آقا علیہ السلام نے جدو سرکار نے فرمایا نا کی لے سرکار نے عرض کی تھی سب کوئی لے آیا گھر کی چھڑے یا کہ اللہ تے اللہ دے رسول نو چھڑ آیا ماں آپ دا عقیدہ سی نبی ایتھے بھی موجود ہے نبی اوتھے بھی موجود ہے وچوں لنگے نے پر نظر بولو بولو وچوں لنگے نے پر نظر نہیں آئے ابو جال والا عقیدہ ہوئے تے وچوں لنگ جان نبی پاک تے پھر بھی نظر نہیں آؤ دے صدیق اکبر والا عقیدہ ہوئے نا تے پھر گل بن جاندی میں عرض کراں نبی کریم امام الانبیاء علیہ السلام وچوں لنگے نظر نہیں آئے سرکار نے صدیق اکبر نو جا تیاری جس ویلے مکمل ہوئی صدیق اکبر رضی اللہ تعالی 2 سواریاں تیار کیتیاں نے 2 اونٹنیاں تیار کیتیاں نے ایک مصطفیٰ جان رحمت واسطے ایک صدیق نے اپنے واسطے کہ امام الانبیاء نے پہلا فرمایا سی ہجرت دے حکم میں نو رب دے گا تے تو میرے نال ہوئے چل لے ہون امانتہ نبی پاک کنو دے کے آئے بولو بولو جندے جانے ہو بولو ذرا کنو دے کے آئے نے حضرت علی پاک نو نبی دیاں امانتاں حضرت علی دے حوالے نبی دیاں امانتاں حضرت علی دے حوالے تے ذرا غور تے کرو نبی پاک کی دی امانت ہے حضور بھی امانت ہے اننے کے نہیں رب دی امانت میرا نبی رب دی امانت امام الانبیاء علیہ السلام دی ذات ہے نبی دی امانتاں علی پاک دے کول نبی دیاں مانتاں علی پاک دے کول او بے لغامے منہ او بے لغامیاں زباناں جڑیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یارے غار تے تان زدی کر دیاں نے انہاں اگے میرا سوال ہے علی پاک دی شان ہے او نبی پاک دیاں امانتاں دے امین بنے نے علی پاک کول نبی پاک امام الانبیاء دیاں امانتاں نے امام الانبیاء رب دی امانت ہے رب کائنات دی ونڈ تو صدقے جاواں اللہ نے اپنی امانت ہجرت دی رات صدیق اکبر دے سپرد کر چھڈی ہے اللہ پاک نے اپنی امانت صدیق اکبر دی چولی چ پا دتی پتا چلیا رب العالمین جاندا سی اللہ نو علم سی صدیق اکبر جیا امانت دار کوئی نہیں ایسے واسطے امام الانبیاء رب دی امانت صدیق دے نال صدیق اکبر نو دے چھڈی ہے ادھر ہجرت دی رات امام الانبیاء علیہ السلام چلدے جا رہے نے اللہ اکبر اللہ وکھری ہے
ہر رفیق تو رفاقت صدیق دی وکری ہر رفیق تو رفاقت صدیق دی وکری یہ ہر رفیق تو رفاقت صدیق دی مشہور ہے جہان پہ صداقت صدیق دی مشہور ہے جہان پہ صداقت صدیق دی میلی نظر نہ ویکھی یارے مزار نو میلی نظر نہ ویکھی تو یارے مزار نو دوزخ نو لے کے جاسی اے عداوت صدیق دی دوزخ نو لے کے جاسی عداوت پڑھ لو عداوت صدیق دی اوے دوزخ نو لے کے جاسی اے عداوت صدیق دی آؤ عزیزان گرامی میں عرض کراں دو سواریاں صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ایک سرکار واسطے ایک اپنے واسطے حضور سواری تے سوار ہوئے رسول اللہ علیہ السلام ادھر سیدنا صدیق اکبر دی بیٹی حضرت اسما بنت صدیق اپنے ہاتھ نال جوں دا آٹا اپنے ہاتھ نال جناب کھجوراں اپنے ہاتھ نال دودھ یہ سارا پیک کر کے نا اپنے بابا جان نو یار اے ابا جی اے رسول کریم امام الانبیاء واسطے تے تواڈے واسطے سفر تے جا رہے ہو ہجرت کردے کردے سرکار ہجرت دی رات چلدے او پہاڑ اللہ سارے نو نصیب فرمائے ویکھن دی اللہ سارے نو زیارت دی اللہ توفیق عطا فرمائے جنہ ویکھے اللہ پھر دوبارہ ویکھن دی توفیق عطا فرمائے سرکار چلن دا انداز کی صدیق اکبر کدی سجے کدی کھبے کدی سامنے کدی پیچھے سرکار نے فرمایا صدیق یہ کیویں دا چلنا ہے تو میرے نال چل یا پیچھے چل کدی اگے چلے جانا ہے کدی پیچھے آ جانا ہے اے صدیق کدی سجے کدی کھبے ہاتھ بن کے عرض کیتی مدینے دے تاجدارا تو اے خدا دی امانت تو کوئی اے خدا دی امانتیں ساڈیاں جاناں دے مالکا اے ودوہا دے چہرے والے اول دیاں زلفاں والے ندی ہوب دینا سکنی اے ندی ہوب دینا سکنی حشر دے دن مایا اے گل تیرے اُتے مکنی گل تیرے اُتے مکنی امام الانبیاء کریم آقا علیہ السلام دی بارگاہ عرض کیتا سونے سجے اس واسطے جانا دشمن حملہ کرے مینوں لگ جائے کھبے اس واسطے جانا سامنے پیچھے اس واسطے جانا سونے تو ساڈی جان دا مالک ہے تینوں کچھ نہ ہوے کملی والیا جو کچھ ہوے نقصان پہنچے مینوں پہنچ جاوے مختصر کراں وقت کی اجازت نہیں دے رہا امام الانبیاء علیہ السلام جس لے پہاڑ دے قریب آ گئے نے اللہ اللہ قربان جاواں بڑے اختصار نال کراں سرکار نو اپنے کندھیاں تے سوار کیتا اے کندھیاں تے سوار کون پیا کردا ہے جڑا یارے غار ابو بکر صدیق
امام الانبیاء نو کندیاں تے سوار کیتا اج لوگ بڑیاں گلاں جناب والا اپنے ممبراں دی زینت بن کے بڑیاں گلاں کردے نے کہندے نے ویکھو حسنین کریمین دی کڈی اچھی شان ہے میں کہیا کوئی منکر نہیں اسی الحمدللہ منن والے ہیں شان ہے کہ نبی کریم امام الانبیاء نے اپنے کندھے تے سوار کیتا ہے علی پاک دی کڈی اچھی شان ہے علی نو اپنے کندھیاں تے رسول اللہ نے سوار کیتا ہے کندھیاں تے سوار کیتا ہے میں کہیا کوئی شک نہیں بالکل اے شان ہے وے میں کہیا اسی مننے آ مننا و صدقہ اسی تسلیم کرنے پر تو بھی کہہ دینا نبی کریم امام الانبیاء دے نواسیاں دی تے علی دی شان نو منن والیا اے وی ویکھنا صدیق دی کڈی شان ہے جن نے امام الانبیاء نو اپنے کندھیاں تے اٹھایا ہے جڑا امام الانبیاء نو اپنے کندھیاں تے سوار اور سرکار دے جناب انج کر کے حضور دے قدمین شریفین صدیق اکبر دی داڑھی دے نال ٹچ پہ ہوندے نے انج کر کے لگ دے پے نے سینہ صدیق دے قدمین رسول اللہ اللہ قربان جاواں ادھر امام الانبیاء کریم آقا علیہ السلام نو ایڈا جناب والا اونچا پہاڑ کمو پہ سوا تو 1.5 گھنٹے دے قریب بندہ تیز تیز چلے دے اوتے پہنچ دائے حضرت صدیق اکبر حج رستے بھی بنے نے پھر بھی اینا وقت لگ دائے پر وہ قربان جاواں یار غار صدیق اکبر دی شان تو نکیلے پتھراں تے چل کے امام الانبیاء نو چک کے غار تک لے گئے نے میں کیا گھوڑا جدے تھلو تو لنگنا ہے کیوں کرنا ہے جی یہ تاں یا کرنے ہیں اے حسین پاک دے سواری دی تشبیہ شبیہ او دی طرح ہیں میں کیا او تے نہیں او دی طرح ہیں میں کیا تیرا ککھ نہ رہے او دی طرح پتہ نہیں او گھوڑا تے ہے بھی نہیں سی ریگستان ریت والا علاقہ گھوڑے والا تے معاملہ ہی کوئی نہیں سی بار کیفے بس نہیں جاندے میں کیا اوتھے او گھوڑا جدے اوتے آقا حسین بین میں کیا چلو من لینے ہیں تیری تو اس گھوڑے دی شبیہ بنا کے اج 14 صدیاں بعد اس گھوڑے دی شبیہ بنا کے اینا تو حیات ادب احترام کرنا ہے کیوں جی اے او دی شبیہ جدے تے حسین پاک نواسہ رسول سوار ہوئے نے میں کیا یاد رکھ لا جدے تے نواسہ رسول سوار ہوئے او دی شبیہ دا حیا کرن والیا ادھر بھی حیا کرنا جدے تے حسین دا نانا سوار ہوئے او صدیق دا بھی حیا کر جدے اوتے حسنین دے نانا سوار ہو کے گئے نے غار دے دروازے کے جا کے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تھوڑی دیر اس مقام تے رکو غار پرانا ہے میں انہوں ذرا صاف کر لاں اندر گئے صدیق اکبر یار غار تاجدار صداقت جا کے نا انج کر کے لائی چادر چٹی چادر لائی نا جدوں موڑے تو تے لا کے تے انہوں صاف غار نو کر کے غار کڈی کو چوڑی جڑا ویکھ کے آئے انہوں دسو جڑا ویکھ کے آئے اودے کولو پوچھو اج اون دے وچ 2 بندے با مشکل بہ کے نفل پڑھ سکدے نے ایڈی کو غار ہے تے صاف کر کے نا آکھیا سونیا تشریف لے آؤ تے کی کیتا ہے او جڑی چادر ہے انہوں لیراں کر کے تے او سوراخ سن جگہ جگہ بنے او بند کیتے ایک سوراخ بچ گیا باقی آکھیا سونیا تشریف لے آؤ سرکار آ گئے واقعہ بڑی یاری تو سنیا اشارہ ہے سرکار آ گئے صدیق اکبر ایسا نا سرکار دے سامنے عرض کیتی سونیا فرمایا بول صدیق آکھیا سونیا پیاس لگی کی آکھیا سونا عقیدے دی گل ہے عقیدے دی سونیا پیاس لگی ہے رئیس المفسرین حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دینے بخاؤنا میرا کام میں مناؤنا نہیں نبی کریم علیہ السلام دے چچا دا بیٹا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ راوی نے جدو آکھیا نا سونیا پیاس لگی نبی کریم امام الانبیاء علیہ السلام اتھی غار صاف کیتی ہے غار وچ بھی چشمہ کوئی نہیں کھو کوئی نہیں پانی کوئی نہیں نلکا ٹوٹی رستے وچ بھی کتے بھی پانی دا انتظام اے صدیق اکبر پانی دا انتظام کتے ویکھیا ہی نہیں جی تے پھر کیوں آکھیا ہے فرمایا چپ کر جا میں کو نبی نو اپنے جہا سمجھنا وا میں کو نبی نو بے اختیارہ سمجھنا وا میں کو نبی نو لاچارہ نبی سمجھنا وا نہ میرا نبی ہوئے جنو اللہ نے کلی اختیار عطا فرمائے نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے پانی دا مطالبہ کیتا ہے مسلمان بھائیو
امام الانبیاء علیہ السلام نے نہیں فرمایا میرے کول ہے کوئی نہیں شے کوئی نہیں میرے کول کیویں پانی ایتھے غار اپنی ہتھی صاف کیتا ہی غار وچ ٹوٹی نلکا کنواں کوئی نہیں چشمہ کوئی نہیں رستے دے اندر بھی پانی دا نام و نشان کوئی نہیں صدیق پانی کیویں آئے گا پر میرے نبی امام الانبیاء نے اے نہیں فرمایا آؤ آقا علیہ السلام دا اختیار میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذهب الى صدر الغار فاشرب آقا علیہ السلام نے فرمایا جا میرے ابو بکر صدیق غار دے وچکار چلا جا کے پانی پیا غار کیڑی 10 میلاں دی سی اے نہیں آکھیا سونے میں ہتھی صاف کیتی غار تے شے ہی کوئی نہیں پر صدیق اکبر دا عقیدہ بریلی دے تاجدار امام اہل سنت بولے آپ فرما دے نے صدیق اکبر دا عقیدہ سی جن کی 2 بوند ہیں کوثر و سلسبیل جس کی 2 بوند ہیں کوثر و سلسبیل جس کی 2 بوند ہیں کوثر و سلسبیل ہے وہ رحمت کا دریا ہمارا نبی سب سے بالا والا آؤ وقت ہو گیا پر میں اے مکمل کر لواں امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلامو سرکار نے فرمایا اذهب الى صدر الغار فاشرب جا غار دے وچکار پانی پیا صدیق اکبر گئے واپس آئے آقا علیہ السلام نے فرمایا پانی پی آیا ہے آکھیا سونیا میں پانی پی آیا ہاں پانی پی آیا ہاں تے نال ہی آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں گیا پانی پیتا دودھ نالو چٹا شہد نالو مٹھا مشک و عنبر تو زیادہ خوشبودار سرکار نے فرمایا پیا ہے آکھیا نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا شربتا پانی پیا ہے جی نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا پیا آیا ہوں آقا علیہ السلام نے فرمایا اے صدیق اکبر تینوں پتہ ہے پانی کتھوں آیا ہے یہ پانی کتھوں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ جانے اللہ دا رسول جانے کملی والے ہیں تسی بیان کرو رسول اللہ علیہ السلام نے فرمایا میں تینوں ایک بشارت نہ سناواں حضور ضرور سناؤ آقا علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے جنت دیاں نہراں تے جڑا فرشتہ صدر مقرر کیتا ہے نا صدر فرشتہ رب نے اودی ڈیوٹی لائی ہے اے صدر فرشتے جنت دی نہر دا کنارہ غار ثور تک لے جا میرے یار دے یار ابو بکر صدیق نو پیاس لگی ہے تاکہ اپنی پیاس بجھا لوے یہ گل سنی نا تے جناب صدیق اکبر عرض کر دینے اکھاں چ آنسو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے رب دے ہاں میرا ایڈا اونچا مقام ہے ایڈا درجہ ہے میرا نبی کریم علیہ السلام نے فرمایا والذی بعثنی بالحق نبیا مینوں اس ذات دی قسم اے تے کچھ بھی نہیں اے دے نالوں بھی وڈا درجہ تے اونچا درجہ ہے میرے رب دے ہاں تیرا کڈا کو اونچا درجہ ہے نبی کریم علیہ السلام نے فرمایا والذی بعثنی بالحق نبیا لا يدخل الجنۃ مبغضک ولو کان لہ عمل 70 نبیا آقا علیہ السلام نے فرمایا اے ابو بکر صدیق مینوں اس ذات دی قسم جن نے نبی برحق بنا کے مینوں کلیا وے اے ابو بکر صدیق جڑا تیرے نال بغض رکھے گا نا تیرے نال انا رکھے گا تیرے نال دشمنی رکھے گا تیرے بارے بک بک کرے گا تیرے بارے اپنی زبان دے اتے گندے جملے تے گالیاں نکالے گا اے ابو بکر صدیق یاد رکھ لا اللہ پاک نے انہوں جنت وچ داخل نہیں ہون دینا پاویں ان دے 70 نبیاں دے برابر بھی عمل کیوں نہ ہون 70 نبیاں دے برابر بھی عمل ہون تے صدیق اکبر دا دشمن جنت وچ جا سکدا بولو بولو جنت وچ جا سکدا جدے سینے چ صدیق و فاروق دی دشمنی ہے صحابہ دی دشمنی ہے رب کعبہ دی قسم صدیق اکبر دی دشمنی رکھن والا بالخصوص وہ جنت دے نیڑے بھی نہیں جائے گا پاویں 70 نبیاں دے برابر عمل کیوں نہ ہون بخونا میرا کام ہے مناونا نہیں اللہ نے فرمایا نبی کریم علیہ السلام دے متعلق فرمایا جس ویلے غار دے اندر 2 سن انہاں وچوں ایک بولے صدیق اکبر بولے یا رسول اللہ کافر تے اتے پہنچ گئے جے کافر تے اتے پہنچ گئے نے نبی کریم علیہ السلام نے فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا میرے صحابی غم نہ کر اللہ ساڈے نال ہے
غم نہ کر اللہ ساڈے نال ہے، دو اسیاں تیسرا اللہ ہے۔ رب کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم